اور حضرت میاں صاحب کہندے باپ مرے سر ننگا ہووے بھرا مرن کنڈ خالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی بھائی بھائیاں دے درد ونڈاؤں دے یارو بھائی بھائیاں دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھڑیاں چھاواں ٹر جاون جد ماں پیو پیارے وطنوں چک مہارا اجڑی حویلی نظری آوے اوہ کنڈ دیتی جد یاران ماں مرے مک پہ کے جاندے انہاں دیا نے پہ کے مک وینن جنانیاں ماں ٹر وینیاں ماں مرے مک پہ کے جاندے پیو مرے گھر ویلا شالا مرن نویر کسے دے اوہ اجڑ جانداوی میلا پڑیاں پتیاں ہرا نہیں ہونا یاد کر کے کوئی پتہ نہیں ہے موت سرے تے کھلوتی ہے حضرت میاں صاحب بولے سکیاں پتیاں ہرا نہیں ہونا انہا ہریاں بھی سک جانا مویا بندیاں مڑ نہیں آنا اسا جوندیاں بھی مر جانا دشمن مرے تے خوشی نہ کریے اوہ سجنا بھی مر جانا دیگر تے دن گیا محمد تے اوڑک نو ڈب جانا تو بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی ماں پیو باجی محمد بخشا آج لکی پیا حویلی آج محمد نذیر کول پوچھ زندگی نہ ساتھی نہیں نظر آ رہا پترہ کول پوچھ حویلی جی وڑ سننا مامے چاچے برا سجن ہیں پر ماں نظر نہیں آئے گی سجنہ باج ماں پیو باج محمد بخشا آج لکی پیا حویلی میاں صاحب کہندے فجر ویلے دیئے کالی کوئلے نہ بول غمان دی بولی نہ وس تیرے نہ وس میرے لکھیا پہ گیا جولی او بایا نظیر نہ وس تیرے نہ وس میرے لکھیا پہ گیا جولی لے او یار حوالے رب دے لمی پئیے جدائی بچیاں نہیں ماں اپنیاں دیاں پترہ پئی کہنی لے آؤ بچیو حوالے رب دے تے لمی پئیے جدائی رب ملایا تے آن ملان گے ان اور امید نہ کائی میاں صاحب دی دعا وڈیاں مہراں والے آسائیاں رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی تے رحمت دا دروازہ